مجلس آزادی قبولیت 12ویں کدی آمد و سلامتی واسطے کوشش کرو سارے صاحبان بلند صلوات امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکتی اجازت ہے نوکری دا آغاز کی بڑے واجب العزت واجب الاحترام مہراواں دے عزاداراں دے حکم دی تعمیل ہو گئی اور مولا دے بڑے ہی کمال عزاداراں دے چہریاں دی زیارت دا شرف حاصل امام حسین علیہ السلام دی مجلس سے اور آغاز مجلس سے اور جملہ واجب سمجھدا تاکہ جناب دے ذہن تے نقش ہو جاوے عزادار جس لئے ارادہ کردہ ہے کہ میں گھرو حسین علیہ السلام دی مجلس والے پاس سے چلیا تو اتھو دا ایک لمحہ عبادت شمار او دا اٹھنا عبادت مہربانی جی او دا ٹرنا عبادت او دا ذکر چونا عبادت ذکر بانا عبادت اور ذکر سا لیا تے وہ بھی عبادت پھر علی ولی اللہ پڑھنا لے نہیں سوچنا تے کسے نہیں سوچنا بھئی جس ذکر سا لئیے ساڑھا ایک سا ایک لمحہ اگر عبادت چ لکھیا جاندہ ہے اگر اس ذکر ساڑھی زبان ہلے تو پھر عبادت کتنی بلند ہوگی کیونکہ کریم ہی بڑے ہیں بطول دلال بڑے ہی کریم نے اور منگن واسطے اس تو بڑا وسیلہ ہے ہی کوئی نہیں اللہ دی ذات کو لو منگن واسطے 14 تو بڑا وسیلہ کیڑے ساڑھے حسین دی مجلس تو بڑا وسیلہ ہے ہی کوئی نہیں ایتھے مشکل ترین دعا میں تے آدھا میں یہ تھے منگن دی لوڑ ہی نہیں ذہن چ رکھو بندہ دل خالد شاہ جی سجاد عالم خان جی دل چ دعا رکھ کے بوے ذہن چ رکھ کے بوے یقیناً بطول دے پتر کرم نوازی کر دن سے بہو اپنی دعاواں دی قبولیت واسطے بول پوے آئے توڑی واہ واہ سبحان اللہ بسم اللہ کھڑا او ہر عمل آمین شامل ہو سی ایک کو صلوات با جماعت پڑھو تو میں نوکری دا آغاز اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات للہ رب العالمین اشرف الانبیاء والمرسلین گھر بے کے امان دے دور دے وچ کیتا مشورہ بین بھرائے بی بی آدھیے ڈس دین تے کتنا خرچ ہوندے میں کو لکھ دے جانگا دس دین تے کتنا وسط ویلے دا ویڑے شہر مدینہ او بھین جڑی ہر نماز تو بعد شبیر دے چہرے دی تلاوت کرے او شبیر دا ہاتھ نپ کے پیا دیئے دس دین تے کتنا خرچ ہوندہ ہے میں کو لکھ دے چانزہ
شیعہ بندے دی تہائے نکل جیسے آدھا پیا ہاتھ کامب گیا جس دا وہ لکھن لگا شاہ بین دی پاک ردائے براد گل چبائی پاکیا دی اکبر دا بابا روندہ کیوں ہے میری لکھ بیشی دربار دے وچ جویں بچ دئی دین ہے یادی حسین کربلا جانے تک جان شام جانے میں زینب جانے میں نوکر ہاں ہاتھ نہ بنو میں نوکر ہاں ابتدائی مجلس ہے اور اتنا گریا یقیناً پردے چلی دی شام علی ملک حدی موجود ہے بابا نوکر ہاں علی دیا دیا راضیوں نے بزرگاں نے ایک واری بات سنا بہن بھیرا جو وکھرے بیٹھے آئے آدھا پیاں گھر بے کے امان دے دور دے وچ کیتا مشورہ بھیڑ بھیرائے بی بی آدھی ایڈا سے دین تے کتنا خرچ ہوندہ ہے میں کو لکھ دے چان زہا پردہ پیاں ہاتھ کامب گیا جس دا اور لکھن لگا شاہ بین دی پاک بولو ردائے بی بی آدھی روندہ کیوں ہے میری لکھ پیشی دربار دے وچ جویں بچ دئی دین ہے ایک وین ہو چونکہ آغاز آئی مجلس دا میں آغاز فضائل تو بھی کر سکداس مگر میں اس ویڑے دے دکھاں تو آغاز کیتا اس نوکری دا شبیر دربار چولین بہن بھیرا دا چیرہ ڈٹھا بی بی آدھی حسین روندہ کیوں ہے سیدہ دے وطن چھڑنا پوس نانے دی قبری چھڑنی پوس ماہ دی قبری چھڑنی پوسی بہن برادہ ہاتھ نپ کے آدھی اکبر دا بابا جے وطن چھوڑے لیں میں تین کلیانا ونجن دے سا میں آلی ای تیرے نال ویسا ایک بزرگاں دا بند یاد آگیا حسین آدھن میں مجبور ہاں بہن آدھی کیڑی مجبوری شبیر آدھن اپنے شرعی وارث تو اجازت مانگ اگر اجازت مل وننے تو بے شک نہ لگیا میں بھراد مل چوبائیں کڑ کیا دیئے دعا کری بہن نو اجازت مل وننی برنا آن دی ماں مار ویسیا میری سینٹ رہے اپنے ویڑے چاہے اے بم سنے آئی بزرگا دیان میری سینٹ ڈٹھا کیا ہے جناب عبداللہ بستر بیماری تے آرام فرما رہے ہیں میری سینٹ وارث دے آرام اچھ مخل نہیں ہوئے چپ کر کے خاک تے بہ گئی میری سینٹ روڑنا شروع کیتا جناب عبداللہ دیا کلی تڑپ کے اٹھنا دن زہرا دی دھی میرے جیندیاں خاک تے کیوں بہ گئی ہیں بی بی آدھیے میں آن دا بابا میں پنن آئیاں ماں زہرا دی چادر دا واسطے میں نو خالی نہ والا آدھن میں کوئی غریب آن جو مرضی آوی مانگ میری پنجا ملکہ جاگیر ہے پنجا ملکہ دی جاگیر دا نام آیا ہے میری سینڈو کوئی ویلا یاد آیا بی بی آدھیے حقدار سمجھ کے آن دا بابا جے دیں دیں کچھ امداد وہ میں نہیں چاندی پنجا ملکہ دی چاہ بخش میں کو جائے شیعہ بندے دی ہائے نکل جاسی حال گیا مدینہ جدہ بی بی آکھیا میرے بابے میں کون ہائے او ڈسیا تو مرنے شام دے رات اور جڑا شام دے وچے تیرا رقبہ ہے وہ اتھو قبر دی میں کونجا مرحبا اتنی ہے کرے آئے نالا لگوا بڑھا اتنی ہے کرے نوکرہ ہاتھ نہ بلو حال گیا مدینہ جڑا ہون دی امڑی آکھے میرے بابے میں کون آئیو ڈسیا تو مرنے شام دے رات جڑا شام دے وچ تیرا
رقبہ ہے اوتھوں قبر دی میں کونجا ٹھہر بھائی ہو گئے علی دیاں دھیاں دے محمل تیار او بیبیاں محملہ لے پاسے ٹر پئیاں جنہ زندگی قدام محمل ڈٹھے ہی کوئی لائے ازاداروں ہر بی اپنا سامان چاہے محمل دے قریب آئیے آخری چو اٹھیے جنہوں ویڑے چٹورن دوال لائیا بزرگا دینا لیا پہلا قدم چاہیا زمین حال گئی ہے دوجہ قدم چاہیا روزہ رسول حال گیا تریجہ قدم چاہے ماں دے قبر چوین آئے اجے چوتھا قدم ناس چاہیا بی رک گئی ہے شبیر بہر دا برکہ چم گیا دن زینب رک کیوں گئی ہے براد گالج بائی پاکے آدیا جا کتنا ٹرنا ہے اور میں تھاک بھئیا مرحبا سردماتم حضرت علی آدھی سردماتم حضرت علی آدھی اکبر دے پالن علی وین کر کے آدیا جا کتنا ٹرنا ہے اور میں تھاک بھئیا میں کنڈا سے تو چانے تو سجان دے ہو جی آکھا میں نوکرہ بزرگا دن پہلا لفظ وطاق اگے چوتھا قدم ناس چاہیا بھراد گل اجمائی پاکے ادھی اکبر دا بابا جا کتنا ٹرنا ہے اور میں تھاک پئیا میں کنڈا سے تو چانے تو سجان دے ہو میں کدی نہیں ٹری ویچ ویڑے پیر پیا چر لیے مدینہ حل گئے تے میں کر کے آدھیے تو تے جان دے جنہ قبر نانے تے اور میں ویندی ہم گھن آسرا محفظہ میرے پیران دے آورم گئے ویچ گھر دے پیو ایک باری ہلکے دماتمی ہاتھ شاوے اس بندے نال گلے جڑا غازی دماتمی ہے اور کوئی سر دماتم کرے نہ کرے عباس دماتمی تے واجب ہے تیرا ساری اصیلے تے ہاتھ آوے علی دھی آنکھیں میں تھک پئیاں مدینہ حل گیا عالیہ دے لفظ ہر کہیں سنے یہ میں غازی سنے انہیں کہیں نہیں سنے عباس انجائے جن پکھی نو گاز لگ دے شبیر دیا قدماتے جھڑے تے وین کر کے پیادہ جڑی ڈور نہیں سکتی اور بیچ وہڑے دے ماتم کہ میں پیدل صفا یا علی دی راضیوں نے اکبر کا بابا قبول فرماوے جتنی اکھاں جتنے آنسو غریباں دے غم وچ وسن الہی یہ اکشا اللہ دنیا دے کہے غم وچ نہ وسے اس مکان دا صدقہ جتنیاں نیک شرعی حاجات مقاصد عزادار ذکر حسین اچ لے کے آئے مالک اپنی بارگاہ اچ قبول فرما کروڑا دعا کریے پھر بھی ساڑی علی ولی اللہ پڑھنا لے دی نتیجے علی دعا ہے میرا اللہ اس ذکر دا صدقہ ساڑے پردے علی حقیقی وارث دا جلد ظہور فرما اکی صاف کر کے ہنیو پوچھ کے علی سین دی ذات صلوات سارے تلاوت فرما صلی اللہ محمد وآل محمد وجل فرما محمد نعرہ تکبیر خالق اکبر دا نام بلندے سارے شامل ہوئے آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ دا امام علی حد شاہ علم عباس نو سلام کرو جرت نال بولو حیدری یا علی عبادت میرے قصہ مکمل ہو گیا چونکہ سال دی محنت میں مصائب تے ممبر تے سلام کر سکتا ہے مگر ایک حصہ فضائل دا سن لو وہ دے بعد مجلس ازادی تکمیل ہو جائے تو میں سلام کرا 4:17 میں جناب دے ذہن دے حوالے کر رہے ہیں اونا 17 تے حضرت عباس تماتمی دعا کر دے وے بسم اللہ سائیں صحیح بند پڑے ہے صحیح گزارش ہے بھئی پچھے 5-6 گھنٹے درہ ہے صحیح
5 ਤੋਂ 6 घंटे ਦਾ ਰਾਹ ਹੈ ਤੇ ਮੈਂ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹਦਾ, ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹ ਕੇ ਸਲਾਮ ਕਰ ਦੇਣਾ, ਚूँकि ਮੇਰਾ 5-6 घंटे ਦਾ ਰਸਤਾ ਹੈ ਪਿੱਛੇ, तो फिर सारे अज़ादार राज़ी हो जाए तो सभी नाराज़ ना हो, तो फिर किसी मजलिस सही तुहाडे हुक्म की तामील कर दे सही। मैं 4 सतरां पढ़दा, उन्होंने 17 के बाद एक कसीदा पढ़ देना। उन्होंने चो पहली सतर पढ़ रहा कि हुस्न सूरत में हसास नज़र आता है और अपने शजरे का भी अक्कास नज़र आता है। एक सवाल का जवाब मजमा देवे तो दे बाद मैं रुबाई मुकम्मल कर देना। अली भावें एक दिन का होवे ते तां वी अली, भावें कई साल का होवे तो तां वी अली। जिस बंदे का अकीदा है खान जी के मैं अलम थले झोली चावां, अल्लाह को मंगा तो इस अलम दे सदके में अल्लाह अता कर देंदा। उस बंदे का हाथ उठिया तो मैं कसीदा शुरू कर दे सा, और जिहड़ा हाथ उठ सी उहदे वास्ते दुआ है कि बड़ी जल्दी अलमाले बादशाह दी जरी ते मस हो सी। 9 रजब उल मुरज्जब सरकार हुसैन दी हवेली और शहजादा अली असगर दी आमद। शबीर दा पुत्र इस दुनिया ते आया तो हज़रत अब्बास जदों हुसैन दे पुत्र दे चेहरे दी तिलावत की तो सरकार अब्बास मुस्कुरा के फरमा रहे हैं कि हुस्न सूरत में हसास नज़र आता है और अपने शजरे का बाहर आने मिले ऐसा ही, और अपने शजरे का भी अक्कास नज़र आता है। आमद सूरत असगर पे कहा गाजी ने ये तो झूले में ही अब्बास नज़र आता है। आमद सूरत असगर पे कहा गाजी ने ये तो झूले में ही अब्बास नज़र आता है। कसीदा में एक पढ़न लगा बीबी पाक दी अजमत दा, और यकीनन ओदे ते मेरे हक च दुआ हो जासी। तो मेरी ताकत नहीं, मेरी जरूरत नहीं मैं बीबी दी अजमत बयान करा, मगर चूँकि खैरात बीबी दियां पुत्रां दी है, लफ्ज़ बीबी दियां पुत्रां दी खैरात है, उन्हां लफ्ज़ां ते यकीनन तुहाडे चेहरे भी खिल जाण तो मेरे आउण दा मकसद हल हो जासी। बीबी दी अजमत का एक कसीदा पढ़दा, इजाज़त है जनाब? पढ़िए कसीदा। कुछ ऐसे मोहम्मद देखते हैं, कुछ ऐसे मोहम्मद शिफा देखते हैं, कुछ ऐसे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम शिफा देखते हैं। कोई बंदा मेरे को सवाल करे सैयदादा मिंबर ते खड़ के खालिद भी बार बार आख रहे हो कुछ ऐसे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम शिफा देखते हैं, यदि कोई दलील है मैंने देखो दलील समझ आवे तो फिर दुआ कर दे, दुआ लेना मेरा हक बनता है। वो ज़हरा की ताहिर रिदा देखते अच्छा लगे ना मोहताज ना होवे, मेहरबानी साहब, मेहरबानी साहब। इब्तिदाई मजलिस, इब्तिदाई मजलिस से मेरी सोच तो ज़्यादा दुआ हो गई, चूँकि मेरा वादा ही वफा हो गया। कुछ ऐसे मोहम्मद शिफा देखते हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम, वो ज़हरा की ताहिर, बोलो ना वो ज़हरा की ताहिर। मेरे बुजुर्ग तशरीफ फरमा ने मेरे नालों करोड़ों दर्जे बेहतर समझन ते जवाना वास्ते गल कर लगा। बीबी देख लकबे उम्मे अबीहा, उम्मे अबीहा दा मतलब होंदा है अपने बाप दी भी मां। बंदिया दिन कौन है सैयदा ते मैं सतर पढ़ रहा। नबी देखना चाहे जब आमिना को, नबी देखना चाहे जब आमिना को, नबी देखना चाहे जब आमिना को, तो फिर प्यार से फातिमा देखते बिस्मिल्लाह। बड़ी मेहरबानी जनाब, बहुत शुक्रिया जनाब, हौसला अफजाई का शुक्रिया। एक मौके ते ना जनाबे बिलाल नू अजान देवन तू मना कर लेता गया, आख्या गया जी तुहाडी जुबान च लुकना ते, तो बीबी दे बूहे ते आ गए। तो हुसैन फरमाया चाचा बिलाल तुसी परेशान हो। सैयदा मैं परेशान, ए चेहरे जेड़े होंदे ना फदाइल च इन्हां ते हल्की जी मुस्कुराहट भी साईं चाचू, ए मुस्कुराहट भी आ जाए तो आउण दा मकसद हल हो जांदा है।
میں 17 پھر دہرا دینا، شفا دیکھتے ہیں، ردا دیکھتے ہیں، فاطمہ دیکھتے ہیں. وہ جناب بلال بی بی دہلیز تے آئے تو بی بی فرمایا چاچا بلال تسی پریشان ہو، سیدہ میں ندان دیون تو منع کر دیتا گیا تو میری سین مسکرائے. جناب بلال فرمایا بی بی میں انتظام دیون تو روک دیتا گیا تسی مسکرا رہے ہو. میری سینہ دیئے چاچا بلال پریشان نہ ہو. بی بی مسلح تے آئے دعا دے ہاتھ چاہے خالق کے کائنات دی بارگاہ وچ دعا منگی. پھر فرمایا چاچا بلال پریشان نہ ہو، پریشان نہ ہو، پریشان نہ ہو. جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے، جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے، میں دیکھوں گی کیسے صبح دیکھتے. ایک شعر اور پڑھ دیں، ایک شعر مزید پڑھ رہے ہیں. ایک بڑا اعتراض کیتا جاندہ ہے شیعہ نے حیدر قرار تے، او جی شیعہ لکھاں دے حساب پیسے بھر کے. جی بابا پھر پڑھ دینے ایسا ہی، پھر پڑھ دینے ایسا ہی. جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے، جنہوں نے بھی روکا ہے تجھ کو اذان سے، میں دیکھوں گی کیسے صبح. ہاتھ بلند کر کے بولو حیدری. ایک بڑے اعتراض کیتا جاندے شیعہ نے حیدر قرار لکھاں دے حساب پیسے بھر کے تے کربلا ٹور جاندے. اچھا میں نے دسو باوضو میں بھی کھڑا، میرے بزرگی بیٹھے ہو، جوانی بیٹھے ہو، کربلا جان واسطے کسے مذہب دی لوڑ ہے؟ بالکل نہیں. میں تے کربلا کئی دفعہ کٹھے گئے ہیں صحیح مرشد، اوتھے ہندو بھی ویکھے، عیسائی بھی ویکھے، چاچا صفدر اوتھے ہر مکتبہ فکر دا بندہ ویکھیا. کربلا جان واسطے کسے مذہب دی لوڑ نہیں، صرف حسینی ہونا ضروری ہے. اچھا پھر اعتراض کیتا جاندہ ہے حسین دا دشمن اتنے پیسے بھر دیں جی، شفا دیکھتے ہیں، ردا دیکھتے ہیں، فاطمہ دیکھتے ہیں، صبح دیکھتے ہیں. ایک کافی ہے تذرا لطف لو شعر میرا آخری ہے. انہاں کہ لکھاں دے حساب جو پیسے بھر دے ہو کو پراپرٹیز اور دولت جاگیر لے لوتے. انہوں نے چیلنج کر کے پیادا علی کا موالی ظاہر ہے اس کا، علی کا موالی ظاہر ہے اس کا، کہاں بے حیا کربلا دیکھتے. مہربانی جناب داؤ جی ایک سطر حکم دی تعمیل سنو، او دے بعد ذکر مصائب تے سلام کریے. راضی رو ایسا ہی قصیدہ بڑے ہی پڑھیا گیا اور پچھلے 4-5-6 مہینے اتنا ہی پڑھیا گیا اور میری اوقات بسات تو زیادہ میری بی بی شام علی ملکہ اس قصیدے تے خیرات دیتی. او دا حکم ہے جوانہ دا وہ سن لو سارا نہیں. ایک شعر تے او دے بعد میں ذکر مصائب تے سلام کردہ. لڑائی کسے مسئلے دا حل نہیں، ایتھے انجن بھی کر دیو پھر بھی راضی. لڑائی نال گال ود دیئے گھٹ دی، لڑائی نال مسئلہ خراب ہوندے ٹھیک. دیو اجازت حسین علیہ السلام دے نوکر ہو شیعہ سنی بھائی ہو، ممبر تے میں کھڑا اور باوضو کھڑا، آنکھوں تے میں بغیر لڑائی دے قصیدہ پڑھ لوں جی. نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے، راضی ہو. نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے. ہن تسی میرے کو پوچھو بھائی کرنا کی ہے؟ میں دلیل دین لگا نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے، جے تائیں زندگی ہے حیدر حیدر کرنا. مہربانی جناب، مہربانی جناب. اے ہاتھ شاء اللہ کہندہ محتاج نہ ہوئے، جڑا ہاتھ غازی دے بابے دی فضیلت بلند ہو گیا. سائیں بڑی مہربانی. نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے، جے تائیں زندگی ہے حیدر حیدر کرنا ہے. نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے، جے تائیں زندگی ہے حیدر حیدر کرنا ہے. سولی اتے بھی دم بہرا دا بھرنا ہے، جے تائیں زندگی ہے حیدر حیدر.
سات غازی پیو دے فضیلت بسم اللہ اچھا بولی حیدری اچھا سولی اتے بھی دم باراں دا بھرنا ہے جے تائیں زندگی ہے اگلی سطر رال کے نہ پڑھئے بڑے ہی لطفہ سی تے دعا ہو جاسی میں دلیل پہ دینا روک لوے جگ سارا نوکرا رکھنا نے جاب کے سکتے دے جکرے لے دا مکنا نہیں اسے عبادت وچ ہی جینا مرنا جے تائیں زندگی ہے میں علی علی کرنا ہے میں علی علی بولو میں علی علی نعرہ حیدری مہربانی جناب مہربانی جناب اگلا پڑھ دیں لے آئے حیدری اچھا خانری میں نیاز دیتی ہے تو نالی پہدن اگلا شعر بھی پڑھ چلو اگلا شعر ہی پڑھ دے لے آئے میں علی علی کرنا ہے بندے حیران ہو گئے انہوں نے کہا دنیا دے جس کو نے جائیو تھے بادشاہ محمد بھرا دنا ہے جس کو نے جائیو تھے غازی دے پیو دنا ہے آؤ 17 میں پڑھ دا تے وانڈا آپ کر لوی جو علی کی سنوا دے نام علی دا رہنا دل دے اردے اونی گلی دا ساگ شہباز کلر دے بڑی مہربانی نام علی دشمن پیر علی دا دوزخ سڑنا جے تائیں زندگی مہربانی کہ ملک تے کوئی مستور مرے تے بھاوے ہووے کوئی شہزادی اوکو کفن پوین بے کے گھر دائے رسم ہے کل شرفا کفن پوین دل پہ کے گھر دائے رسم ہے کل شرفا شاید میں مصائب نہ پڑھ دا چونکہ بزرگ پہلے ہی ناراض آئیں تو مونا واسطے ایک دکھ شروع کر دیتا دھی امیر دی ہوئے یا غریب دی دھی محل چران آلے دی ہوئے یا دھی جھونپڑی چران آلے دی ازادارہ ہر دھی دے دل دیا دو حسرتوں دیا جین دی ہوئے تپے کے گھر دی عید مگ دیئے مرے تپے کا کفر مگ دیئے قرآن لیا میں سر تے رکھ دینا اس تو وڈی غربت کیڑی پڑھائی دائیے زینب یتیم ہو گئی ہے جدہ کفن دیواری آئی ہے علی دی دے پہ کئی مکھ گئے لوہن باندھی اگلیاں 2:17 پڑھ دا میں پیادہ کہیں ملک تے کوئی مستور مرے تے بھاوے ہووے کوئی شہزادی اوکو کفن پوین پہ کے گھر دائے رسم ہے کل شرح سیاہ بندے کی ہے نکل گئے او ہائیے دی غربت او سیدات مار گئی آئی دھی زہرا دی اوکو کفن سجاد پوانائی سنگیا وا قسمت آن دے جڑی بی بی آدھی یادی آویا بھین جنگلہ چرول گئی دیاں لی دیاں توڑے چرا دیا میں لکھ واری آکھا بابا میں لکھ واری آکھا میں کروڑ واری آکھا پچھلے مائک بند کر دیو اید اگر ہو سکتا ہے تو تھوڑا جا آواز زیادہ کر دیو سے بندیاں بڑا مارے علی دیاں بڑے ہی مارے ایسے انشاءاللہ کدی اولاد دے دکھ نہ ویکھو کہ بزرگیڈی ہائے کر کے پر ہم دینا علی دیاں دا بڑا ہی ترس ہے
अज़ादार दा दिल ते होंदा ही नरम है। अज़ादार दे दिल ने चूंकि करबला जो होंदी है। बस मैं ना तो इजाज़त लेके 4 या 5 मिनट दे बाद एक वैन कर रहना। मैं आख्या बंदियां बड़े ही मारे आ कदी जी मैं फिर आदा कै मुल्क ते कोई मस्तूर मरे ते भावे होवे कोई शहजादी उकू कफन पवे दिन पे के घर दा रस्म है कोल शफा। मरहबा मरहबा ओ हाय दी गुरबत ओ सैयदा ते मार गई आई धी ज़हरा दी उकू कफन सजाद पवा नहीं संगया वा किस्मत आन दी मां जेड़ी बीबी आदी आई आदी ओ बहन रोल गई। बड़े ही मारिया गया। पढ़न वाला पढ़ के टुर जांदा। आलिम ज़ाकिर हुसैन दा नौकर मगर ये जुमला जड़ा ना बई बंदियां बड़ा मारे अली दियां धियां ते पुत्तरां नूं इहदे फिर बंदे कुछ हाय कर लेंदे कईयां दा मातम दा हसीने ते आ जांदे ते कुछ अज़ादार है जुमला चुप करके सुन लेंदे। वो जेड़े बंदे हाय नहीं करते मेरे तो पुछ तो सही कितना मारे उसी एक गल देना दलील देना उसके बाद तेरी हाय निकल जासी। इतनी जख्मी आई अली दी पर्दादार थी कि जदा पौने 2 साल के बाद मदीने आइए सक्का भिराई मोहम्मद हनफिया सजाद दा मोढा हिला के पुछदा ही दस ना इन्हां चो मेरी ज़ैनब केड़ी। अल्लाह ना मैं नौकर हां इस गम में जेड़े अल्लाह है कर दे इंशाअल्लाह किसी गम में सक्का भिराई मोहम्मद हनफिया उस कई बार सजाद दे मोढे ते हाथ रख के आख्या बाकिर दा बाबा इन्हां चो मेरी ज़ैनब केड़ी है। एक सवाल मैं करदा तुहाडे ते मेरे बजुर्ग जेड़े उन्हें सफेद रीश चिट्टियां दाड़ियां ले एक सवाल दा मैं जवाब दे दियो। मेरी मावां भैणां ही बैठियां मैं गल उन्हां दे वंडे दी करदा। कायनात विच सजाद आलम खान जी कोई धी वेखी जे जेड़ी पेका शहर भुल जावे? एक बारी मैं जवाब दियो किसे कोई धी साईं सही मैं नौकर हां साईं कायनात विच कोई धी नहीं। ए जिक्र कुरान है कुरान ते मेरा हथ है। मैं ऐसिया धियां नूं भी जानदा जड़ियां 10 साल बाद ही आवे ना धियां दे फिर पेके शहर दूर भी आउंदे वो अपने पेके शहर तो बड़ा दूर ही रहिंदियां। मैं कोई धी इंज दी नहीं सुनी ना वेखी भाई जेड़ी पेका शहर भुल जावे। और धी दी तो फितरत है इस चक दी कोई धी बहन होवे तो जेड़ा मेन रोड तो थल्ले लासे ना वो फिर नाल इन्हूं उत्थे ही दस देंदी है ओ गली मेरी पेकी है ओ फुला घर जेड़ा है ना वो मेरा पेका घर है। तू आते असी रोने अजे ही ना रोविए। पौने 2 साल के बाद मामल दा पर्दा हटा के पहला सवाल करके आदि सजाद ए केड़ा शहर है? मरहबा अल्लाह किसी गम में हाय न करो जेड़े हाय करके इतनी हाय करे आए बई नाल अल्लाह गवाह बन जावे। आउन दी अमड़ी पुछया तो सजाद दी रात वध पई तो मौला दी रात वधी तो बीबी फरमाया सजाद रोंदा क्यों है? एक हुक्म कीता ने जो बीबी दी शहादत पढ़ो तो मैं शहादत तो दी पढ़ी जाती है जिदी मकतल गाह है मगर मैं दुख बीबी दे 2 पढ़ देना सही। तो बीबी आदि रो नहीं अम्मा किवें ना रोवा कदी धी भी पेका शहर पुछया। गाजी दे नौकर दी तहाय निकल जासी मेरी सैन तड़प गई है। और बीबी फरमाया सजाद ए मदीना फरमाया हाँ। तो बीबी आदि क्यों रोना है? मैं कदी गाजी अब्बास दे जीने मदीना बाहरों खलोग देखया ते मैंने अली अकबर दे कातला इतना जगाया मेरी बिनाई मुक गई। सजाद मेरी दी मुक गई है। बड़ी जुर्रत दी मालिक आई आलिया बड़े हौसले दी मालिक आई बीबी। एक जुमला मैं मेरे ज़हन च आया मैं वो पढ़दा और यकीनन तुहाडी है बुलंद हो सी। बजुर्ग आदन के एडी जुर्रत दी मालिक आई करबला दा मुहर्रम बीबी दी नस्ल मुक गई है। एडे हौसले दी मालिक अली दी धी आई जौन नू रुन्नी है आउन नू नहीं रुन्नी। और जदों शबीर आख्या ना भाई आलिया हुण तवैन कर रोनो मुहम्मद दे तो मेरी सैन फरमाया ना हुसैन जदन ही मौका मिलिया मैं तेरे अकबर नू रोसा। वो बड़े हौसले की मालिक आई। एक जुमला होर उहदे बाद एक वैन करन लगा। धी जिहड़ी है ना धी उहदे वास्ते दुआ है मेरे अल्लाह शाला धी शिया दी होवे धी सुन्नी दी होवे शाला कदी किसी दी धी नू दुख ना आवे।
جی سائیں علی دیا راضی ہونے بی بی دی جرت دا ایک جملہ دے رہے ہیں میں کہ جدا انہوں محمد کربلا دے میدان نے لتھے تو شبیر ٹورے تو میری سینڈ فرمایا حسین جتھے لتھے نو تے سم پوسن ایک باری میں انسان دھی جیڑی ہے نا دھی او کچھ دھی نو دکھ ایسے ہوندے با خدا میں ممبر تے کھڑا نہ او پیو نو ڈس دیئے جیڑا پیاری بھیران آلو اس نے بھیران نو ڈس دیئے او دکھ صرف ماں نو ڈس دیئے جدو مدینے آئی ہے نا میری سینڈ اے جملے توڑے واسطے وہ پونے 2 سال دے بعد ولی مدینہ ڈٹھا حوصلے چ رہی حنفیہ نو ملی حوصلے چ رہی نانے دی قبر تے آئی تے حوصلے چ رہی مگر ماں دی قبر تے آئی تے جھن پئی تے قبر تے ہاتھ رکھ کے پہلا دکھ دس کے پئی آدھی اماں کسے نو نہیں دسے آئی باری قبر چبائے راو ایک تیری دھی دس ہار کینڈا زخم وہ تے پھر بطول ادرا دی قبر حل گئی آواز آیا ول آئیے فرمایا ول آئیے آلیہ دکھ ویکھے نہیں اماں دکھ تینج دے ویکھے نہیں وہ کدی بھول ہی نہیں سکتے اماں میں اپنی نسل مکائیاں تیرے شبیر بھی نسل بچائی اماں میں ان برچی لگ دی ویکھی جنہوں میں 18 سال برکے چھپا لیا اماں میں وہ دے بازو کلم ہوندے ویکھے جدے آسرے تے میں تیری قبر چھوڑ کے ٹر گئی اماں جس گل تے تو بوسے دے دیا ہے اس گل تے میں شمر نو ضربہ چلیں دیا بھی ویکھے اماں میں حوصلے چ رہی ہاں اماں پتر تیرے کربلا رہ گئے میں تیریاں نوہاں تے دھیاں نو لے کے شام ٹر گئی ہاں انشاءاللہ وہ شیعہ نہ ہوئے جدی ہن ہائے نہ بلند ہوئے اماں ایک دکھ ہے جیڑا نہ کفن اچ بولنا ہے نہ قبر اچ بولنا ہے نہ معاشرے اچ بولنا ہے شیعہ بندے نال میری گل ہے بطول دی قبر چ وین آیا او کیڑا دکھ ہے قبر تے ہاتھ رکھ کے آدھی ہے جیڑا میں شام دے بازار عبور کر کے دربار وچ آئیاں نا تے اس شراب دا جام چایا تے پورے دربار وچ ہاتھ دا اشارہ کر گیا کیا ہن دسو انہاں چوں زینب کیڑی اماں اس ویلے میں دعا منگی میرے اللہ میں کربلا مر گئی ہوا بس اماں میں بڑے بڑے دکھ ویکھے اماں میں وہ دکھ ویکھے اماں میں کربلا تو لے کے شام تک بڑے ہی دکھ ویکھے بس کسے 5 سال قیام لکھیا کسے 3 سال لکھیا تو دوجی دفعہ میری سینڈ دی تیاری شام ہو گئی مدینے چو کربلا آئی تو بھیرا دی قبر تے ہاتھ رکھ کے ڈسیا حسین میں دوجی دفعہ شام پہ وینوں تو اکبر دے پیو آکھیا بہن کیڑی مجبوری آئی دوجی دفعہ شام جاون دی فرمایا تیری سکینہ نال وعدہ کر بس ماں ہور کوئی بلے نہ بلے میں والا سا پھر بہن جیڑی ہے نا اللہ نہ کرے کسے بہن دا بھرا مر جاوے نا تے بہن نو بھرا دی نشانیاں بڑیاں یاد رہے جدا آج ذریعے جتھے بی بی دی کٹھے آج زواری تسائی او دمشق شہر دے باہروں ڈھیر سارا فاصلہ ہے او تھے جدا قافلہ رکیا تو میری سینڈ فرمایا اماں فضا جدا میں پہلی دفعہ شام آئی ہے اماں تھے ایک درخت آئی نا جدنال میرے بھرا حسین دے سارا لسان کھڑائی گئے فرمایا ہاں بی بی آدھی پتہ کرو اگر وہ درخت ہے نا تو پھر میں شبیر نو رو نہ لوا سینڈ فضا گئے تے ولے فرمایا بھی علی دی وہ درخت بھی ہے تے بھرا حسین دا ایک معجزہ بھی ہے معجزہ کیڑا فرمایا درخت چو نہ خون دے قطرے پہ ڈھان اچھا ماں فرمایا آلیہ کوئی سفید رنگ دے پرندن جیڑے خون اچ پرانو مس کر دے آلیہ کوشش کر دے نڑ دن مگر زمین تے ڈھان دن تے مر بیٹھے اماں میرے حسین دا معجزہ ہے اماں ایک باری میں لے چال میں اس درخت قریب جا کے شبیر نو مکان دے وہاں 3 وین میری سینڈ کیتے چوتھے وین تے علی دی دھی اس دنیا تو ٹر گئی جے سارے ہائے کر دے تو جیڑا وین علیہ کیتے وہ وین سناوا پہلا وین کر کے پیا دی حسین پکھی مر گئے بہنا جاو دی بی بی آدھی اکبر دا بابا اتنے نیلے بہن دے سار چلے فضا روایت کر دیئے علی دی دھی بہن پہ کر دیا کسے اجر رسالت آلیہ دے سار تے رکھیا اتنا وزنیا میری سین دے ہاتھ چھٹ دے آئین فضا حکر مار کیا دیئے سجاد جلدیا ماں مار گئی اے دو فضا دے بہن آیا ہے دو کربلا شبیر دی قبر حلی ہے اکبر دے سیلے دے ہاتھ راکے سیدہ دے اٹھی چھوڑ مزار آشام ونائے
تری ہائے کر دے بیائے نالا گواہ بن جاوے شبیر اکبر دے سیلے دے بوسا دے کے آدھے اٹھی چھوڑ ملا آشام بجائے میرے نالے دی تصویر ماں مر گئی ہے اینا ہستیاں نو غسل دی لوڑ نہیں مگر میں تیرے تے سوال کردہ اللہ نہ کرے مرد مر جائے تے غسل مر دے دیں پانی بھی مر دے دیں عورت مر جائے غسل عورتہ دے دیں پانی بھی عورتہ دے دیں شام دا جنگل کئی باری فضاحت بدا کے آدھی ای سجاد پانی دے میں آلیہ نو غسل دے پیو تے پتر پانی بھر دے رہے بی بی دا غسل مکمل ہویا میں نے اگلے سوال دا جواب دیو غسل تو بعد کیڑی شے دی لوڑ سارے بولے آئے کفن دی لوڑے بندے دن شیعہ روندن اجی نہ رویے غربت ویکھ سجاد میں کفن دے میں آلیہ نو کفن پواوا رات بعد پہیے مدت دی آباچ دور چھڑ کے آ جائے دادی آباچ گئی ہے صدقہ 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 انہیں حق آئی کائنات دی امیر دی دھی دے جنازے تنجے حق آئی ہے کرنا ہو گیا میری سینڈ دا جنازہ تیار ہون عددار نال میری گلے بول کے میرے نسی جنازہ چان واسے کتنے بندیاں دی لوڑ 4 بندیاں دی لوڑ ہے جنگل بھی ابان اے پہلے میں ہاتھ بدی کھڑا جڑے شام دے دوارو یا جڑے نہ ہو گئے جدنی شام جاؤ غریب والے قبرستان جاؤ پہلے فضا سینڈ دی قبر دا سلام کر کے آکھے کرو تیرے لاکھ سال شام دا جنگل سجاد باکر بیٹھے آئے میرے مولا دی رات بعد پہیے کانٹی کا ہاتھ آئے آدھی یہ روندہ کیوں ہے اگلے پاوے تو سجاؤ پچھلے دوے میں فضا جاؤ آئے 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 کائنات جو پہلا منظر بنے ہاں اگلے پاوے پیوں دے متر جائے نہ پاوے جو بڑھڑی آئی ہے اور پچھلے دوے پاوے چاہیے آدھی ہے تے رو رو کے پہ آدھی ہے آلیہ ہوڑتا راضی ہے اے وہ سائنے جس سیدہ نے جنازیاں نال بھی وفا کی تھی اوتھے آگئے جتھے قبر آئی ایک محرہ لوین کرا سجاد ارادہ کیتا میں علیہ نو قبر چلہاوا ایک نور دی ہماری لتھی ہے پہلے پہلے آواز آئیے ہٹ بجوں میں محمد آگیا وقت آواز آئیے میں علی وقت آواز آئیے میں حسنہ میرے ممبر دی قسم ہولے ہولے وین آئے پہلے ہونا لے امیر آئے میں کربلا دا غریب آگیا شبیر دا نام آئے علیہ دا میت حل گیا ہے بی بی علی حسین کوئی اور شام ہوئی تو بہن حضرت شبیر بہن کی میت دے قریب آئے امام سنے جو بہن کوئی گل پہ کر دی آئی بی بی علی نانا محمد ہی آئے بابا علی آئے بھرا حسن ہی آئے بی اکبر دا بابا سارے جو آیا بہن جو تدس سے آئے کیوں نہیں آیا سن موت میری ماں عمر بنیر دلالے اور دس راضی ہے مومن اکرام یہ تھے جناب بابا سید نظم الحسین شرائع صاحب آف لاہور جنہوں نے اپنے انداز میں آپ کو مستفید فرمایا تو آپ کے سامنے ذاکر بعد جناب ذاکر سید نسیم عباس گردیدی صاحب ان سے ملتمس ہے وہاں ہیں اور آپ کو مستفید فرمائیں آپ محمد آل محمد کی ذات پر بآواز بلند صلوات پڑھیں نعرہ تکبیر اللہ دا نام بلند ہے نعرہ تکبیر